اچھا دوستو، آگاہی لبھ جاوے نا، تے اوہ بہت وڈی خوبی اے دنیا دے وچ۔ تے جہالت جیہڑی آ، ایہہ بہت وڈا گناہ اے۔ پادری اک نے اعلان کیتا نا، جنت ویچ رہیا، تے جیہنوں جیہنوں چاہیدی آ لے لو۔ تے جناب، بڑے بڑے بندے بڑیاں بڑیاں قیمتاں لے کے جنت خریدن آ جاندے نیں۔ لیکن اک گل ایہہ وی اے، جتھے 100 انھے ہون، اوتھے اک ادھا اکھاں والا وی ہوندا۔ اک بندہ تے پھردا سیگا، اوہ جہالت ویکھ کے آکھدا پیا اے کہ کیہڑا کم نوں لگے جے، جنت پیسیاں نال نہیں لبھدی۔ لیکن اوہدی گل کوئی سندا ای کوئی نہیں۔ لوک تڑا تڑ اوہ پادری نوں پیسے دتی جا رہے نیں تے اوہدے کولوں لکھوا رہے نیں بئی جنت میں وی خرید لئی، اینا کو حصہ میں وی خرید لیا۔ لیکن اوہ بندے دا ذہن کم کردا، اوہ رات نوں پادری کول ٹر جاندا، اوہدے چرچ دے وچ۔ اوہنوں جا کے آکھدا بئی میں جہنم خریدنی۔ اوہ بڑا پریشان ہوندا اے، اوہ کہندا بئی لوکی جنت خریدنے، توں جہنم خریدن آ گیا۔ اوہ کہندا بئی میں جہنم خریدنی اے۔ تے پادری ذہن دے وچ سوچدا بئی لے بھئی، اگے جنت توں پیسے کما رہیا ساں، ہن جہنم وی ویچاں گا۔ اوہ بغیر سوچے سمجھے آکھ دیندا اے بئی تناں سکیاں دی جہنم میں لینی اے۔ تے اوہ جناب فوراً تن سکے دیندا اے، دے کے تے اپنے شہر دے چوک چ آ جاندا اے۔ چوک دے وچ آن کے اعلان کر دیندا اے کہ بھئی ایہہ دیکھو، میرے کول جہنم دی فرد اے، جہنم دے کاغذ نیں۔ میں کسے نوں جہنم دے وچ جان ای نہیں دیاں گا، تہانوں کاہدی لوڑ اے جنت خریدن دی؟ جیہنے ایہہ سارا معاملہ کیتا، اوہدا نام اے سقراط، جیہدے بارے کہیا گیا کہ اگر زہر نہ پیندا تے مر جاندا۔ ایہہ اوہ بندہ سیگا جیہنے ساریاں نوں آگاہی دوائی تے ایہہ جہالت توں اوہناں دی جان چھڈائی۔ تے ویڈیو چنگی لگی اے تے شیئر لازمی کر دیا کرو۔ مولا سلامت رکھے۔